چند صلوات پڑھو آل محمد۔ دعا ہے مالک کائنات تہاڈی اس جگہ تے ٹریا اور میرے بابا جان سید علمدار شاہ صاحب دی ایہہ صف ماتم بچھائی، پڑھن آلیاں دی پڑھائی مالک اپنے پاک دربار وچ قبول و منظور فرماوے۔ اور مالک سانوں صحیح معنیاں وچ امام حسین علیہ السلام دا عزادار بنن دی توفیق عطا فرماوے۔ مالک سانوں آل محمد دی سیرت تے چلن دی توفیق عطا فرماوے۔ مالک میریاں ماواں بھینیں نوں سیرت جناب زینب سلام اللہ علیہا تے چلن دی توفیق عطا فرماوے۔ حجت خدا سرکار قائم آل محمد دا مالک جلد ظہور فرماوے۔ ساریاں دعاواں دی مستجابی واسطے بآواز بلند صلوات پڑھو آل محمد دا۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين۔ بلند صلوات۔ سيد العرب والعجم، المكي المدني، قيل في شأنه وما أرسلناك إلا رحمة للعالمين۔ نبی دی ذات مل کے صلوات۔ الحمد لله الذي نور قلوبنا بمصائب الحسين عليه السلام۔ مظلوم کربلا دی ذات تے محبت نال صلوات۔ الصلاة والسلام على السيدة الجليلة المخدومة المحرومة عن حق ميراث أبيها، سيدة نساء العالمين۔ سائیں دی ذات تے اکھیں بند کر کے صلوات۔ وأولاده الطيبين الطاهرين على حسن المعصوم المسموم والحسين المظلوم۔ میرے آلے پاسے توجہ کر رہے۔ المقتول الغريق في أرض كربلاء۔ لتھا چپ کر کے بے وارثاں وانگوں، تے وچ بن دے پیو صغریٰ دا، شاہ زین توں لاہندیاں کئی واری چایا نام عباس بھرا دا۔ بسم اللہ کرا، اللہ تیریاں دھیاں تے بھینیں دے پردے سلامت رکھے۔ میڈا امام کہیں ویلے سجے ڈیہدے، کہیں ویلے کھبے ڈیہدے، رو رو کے پیا آہدن، ہونے پکڑے کون رکاب میڈی، تے بن تیڈے صاحب وفا دا۔ سیدہ دے میکوں پک لگ گئے، ہن نہیں بچدا تے برقع آؤن دی ماں۔ بسم اللہ کراں، پرانے عزادارو، ہک ہور وین کیتی جاواں، ساری شہادت نہیں، دو وین کرنے ہن۔ قبلہ صاحب نوں منبر ڈیواں۔ قبلہ 53 منٹ میڈا امام نہ زین تے آئے، نہ زمین تے آئے۔ کتھائیں؟ کرو سوال۔ میں پیا آہدا لتھا ذوالقرنین دی قسمت دا، تے جڈاں بن وچ نیک ستارہ پردیسی سمجھ کے سید کوں وڈھ دتا اے تیراں آن سہارا۔ بھلا ہونے، بھلا ہونے۔ آواز پئی آہندی اے، رہیا تیراں تے معراج کریندا، تے خاتون دا راج دلارا۔ سیدزادہ معافی ڈیسو، پئے تیر پچھن اساں کتھ لگنے، تیڈا زخمی بدن ہے۔ 53 منٹ تیراں دیاں نوکاں تے آئن، آہدن، هل من ناظر ينظرنا۔ بسم اللہ کراں۔ کربلا ذہن لے ونجو، جیہڑے پرانے عزادار تشریف فرما او۔ اج دا مسلمان، تینوں سوکھا دین مل گیا اے، بہوں اوکھا دین بچائے علی دی اولاد۔ 53 منٹ نہ زین تے آئے، نہ زمین تے، تیراں دیاں نوکاں تے رو رو کے پئے آہدن، کوئی ہے جیہڑا میریاں بھینیں دا برقع بچاوے؟ بسم اللہ۔ میریاں ماواں بھینیں، برقعے دی حفاظت کیتی کرو۔ تہانوں پتہ اے میری سین بازار شام وچ ایندی حفاظت کردی رہی اے، آہدی رہی اے، مینوں چادر دیو، میں تہاڈے نبی دی دھی دی دھی آں۔ قبلہ ایہو کوئی پیادہ، میڈے امام جڈاں ہوکا غربت دا بلند کیتا اے، عزادارو کیہڑی حالت اے؟ سین معصوم سکینہ پھپھی دے کول آ کے آہدی اے، پھپھی اماں اجازت دے، میں بابے نوں ملن ونجنا اے۔ عزادارو، بی بی the آواز پئی آہندی اے، سکینہ کیویں جاسیں؟ گھوڑے نال گھوڑا اے۔ مسلمان ڈاڈھے ظالم ہن۔ اوکھی گل آ گئی اے، جے پرانے عزادارو برداشت کرو تے۔ آواز پئی آندی اے، مسلمان ڈاڈھے ظالم ہن۔ اس ویلے پھپھی دا دامن نپ کے آہدی اے، پھپھی اماں، تہانوں پتہ اے، تہانوں ہک ویلا یاد کرینی آئی، 19 ماہ رمضان آئی، مسجد کوفہ، تہاڈے بابے علی نوں ابن ملجم نے ضرب ماری اے۔ جبریل اعلان کیتا، قد قتل امیر المومنین۔ تساں تریوے بھینیں ٹر پئیاں اے۔ پھپھی اماں، تہاڈے بابے نوں ہک مارن آلا، او سامنے ڈیکھو، میرے بابے نوں 9 لکھ مار۔ بھلا ہونے، واہ واہ۔ بسم اللہ کر، آواز پئی آندی اے، میرے بابے نوں 9 لکھ مارن آلا۔ شاہ جی، جتھاں بھا بلے اوہ جا جلدی اے۔ قبلہ، پھپھی توں اجازت لئی اے، حیواناں دیاں منتاں کیتیاں اے۔ آہدی اے، حیوانو مینوں راہ دیو، میں حسین دی تسی دھی آں۔ پردہ داراں واسطے جملہ پڑھدا، حیواناں ہی من لئی اے، لیکن مسلماناں نوں شرم نہیں آئی۔ ہک سپاہی کول آ کے آہدی اے، بندہ خدا، کتھائیں میرا بابا ڈٹھئی؟ اے کمینہ آہدے، ڈساں تیرے بابے دا ناں کیا اے؟ بی بی اچا ویل کر کے آہدی اے، میرے بابے دا ناں حسین اے۔ جڈاں حسین دا نام آیا اے، اے کمینے کول کوئی ظلم دا سامان اے، زمین تے سٹا اے۔ اے جیہا پیار کیتا اے، بی بی منہ دے بھر زمین تے جھڑ پئی اے۔ ہکل مار کے آہدی اے، مار تاں لیا ای، ہن ڈسا میرا بابا کتھے؟ بھلا ہونے، واہ واہ۔ علی دی دھی وین قبول کرے، بس ختم اجلاس، آخری وینا تے آ گیا۔ مینوں منبر دی قسم اے، کمینہ آہدے، سامنے ڈیکھ، تینوں 9 لکھ مارن آلے۔ اوکھیاں تے سوکھیاں بابا جی میری سین آئی اے۔ نال جناب فضہ، روایت دے لفظ ہن، جھوٹ بولاں مجرم ہوواں۔ بی بی ہکل مار کے آہدی اے، بابا، میں اجڑی دھی دا سلام ہووی۔ کوئی آواز نہیں آیا۔ وت آواز دے کے آہدی اے، بابا، بے موسمی رل موئی دھی دا سلام ہووی۔ کوئی آواز نہیں آیا۔ پرانے عزادار تشریف فرما او۔ میری سین ست قدم پچھاں ہٹی اے۔ آواز قدرت آندی اے، جبریل جلدی کر، حسین دا مونڈھا ہلا کے آکھ، دھی نوں بلا، میرا عرش پیا ڈاہندے۔ اللہ دھیاں تے بھینیں دے پردے سلامت ہووے۔ عزادارو، جناب جبریل آ کے مونڈھا ہلائے، آواز آندی اے، حسین، اللہ پیا آہدے دھی نوں بلا لے۔ عزادارو، میرے امام ہکل مار کے آہدن، میری دھی میرے قریب آ، اے لحظے دا مہمان سڈیندئی۔ قبلہ، میری سین کافی دیر آ کے کھلوتی رہی۔ آواز آندی اے، بچڑا میکوں ملدی کیوں نہیں؟ رو رو کے آواز آندی اے، بابا تیراں دیاں کانیاں لمیاں ہن، میرے ہتھ چھوٹے ہن۔ علماء پڑھدے ہن، میرے امام نے دھی نوں ہاں نال لاون دی جا بنائی اے۔ اوکھیا تے سوکھیا حسین بادشاہ دی تسی دھی بابے دے سینے تے آئی اے۔ اوہنوں شمر بے غیرت ہوا چ خنجر بھوائی آندا اے۔ قریب آ کے آہدے، حسین، ایہہ بچی کون اے؟ سید آہدے، میڈی دھی اے۔ کمینہ آہدے، آپ سڈی ای؟ سید آہدے، او کھیلے، دھیاں سڈیاں نہیں ویندیاں، دھیاں آپے آ ویندیاں۔ اے کمینہ آہدے، توں ٹرینا یا میں ٹوراں؟ اس علاقے آلیو، قیامت دا منظر ای۔ میرے امام دی آواز پئی آندی، اماں فضہ، جلدی کر، میری دھی نوں لے کے ٹر جا۔ اے حرامی اے، ظلم کریسی، میں مرن توں پہلے مر ویساں۔ عزادارو، میرے امام نے جدوں آکھیا، میری زین چا کے ٹر پئی اے، اوہنوں حرام زادے پہلی گستاخی کیتی اے، پہلی ضرب ماری اے۔ ضرب دا مارنا ای کربلا دی زمین ہلن لگ پئی اے۔ عزادارو، دوجی ضرب لگی اے، تریجی لگی اے، جیہڑے ویلے پنجویں ضرب دیندی پئی اے، دھی جلدی نال آ کے خنجر چ ہتھ پایا اے۔ ہکل مار کے آہدی اے، مارنا ای تے کٹھیاں مار۔ او میرا بابے دے بعد جیون کوڑ اے۔ اس حرامی حساب کوئی نہیں منی۔ اے جیہا پیار کیتا اے، معصومہ مٹی تے جھڑی اے۔ وت کمینے گستاخی کیتی اے۔ کیہڑی گستاخی اے؟ حسین اٹھی اے، اچا وین کر کے آہدے، ہتھ کڈھ میرے پیو دیاں زلفاں چوں۔ صاحب عالم۔